الحلقات تحفظني بآيات من بآيات من القرآن. هي الحلقات تملأني بحب المصطفى العدنان. نعمده ونسلم على رسوله الكريم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد رضي الله عنهم ورضوا عنه. جدہ کہ تمام بھائیاں اس بات دا علم ہے کہ آج 18 ذوالحجہ حضرت عثمان ذو النورین خلیفہ ثالث دی یوم شہادت دا دن ہے. میں انشاءاللہ انہاں دے متعلق انہاں دے فضائل انہاں دی شہادت دے متعلق کچھ باتاں تہاڈے گوش و گزار کرن دی جسارت کراں گا انشاءاللہ. اللہ کو دعا ہے کہ اللہ منو اور تانوں انہاں دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے. حضرت عثمان او شخصیت نے جنہ دی بڑی اسلام دے اندر عزت و عظمت بہت بلند مقام آپ صلی اللہ علیہ وسلم نے جنہ زندگی دے اندر ہی جنت دی بشارت دیتی. آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان دے متعلق فرمایا. حضرت عثمان ایک وری آپ صلی اللہ علیہ وسلم پہاڑ دی چوٹی تے موجود نال ایک صحابی تے آپ صلی اللہ علیہ وسلم صدیق بھی حضرت عمر بھی موجود نے آپ صلی اللہ علیہ وسلم دے نال. پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہاڑ دے اوپر موجود نے کہ پہاڑ احد پہاڑ نے حرکت کرنی شروع کر دیتی. میرے پیارے پیغمبر نے زور دے نال پہاڑ تیڑی ماری. فرمایا آپ کیوں ہل رہے ہیں؟ پہاڑ ٹھہر گیا. فرمایا تیرے اوپر ایک صدیق تے 2 شہید موجود نے. 2 شہید، ایک حضرت ابو بکر تے ایک حضرت عثمان، بڑیاں شانہ والے، بڑی عظمتاں والے، بڑے مقام والے. انہی عظمتاں انہی شانہ کے زندگی دے اندر ہی نبی المکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جنت دیا خوشخبریاں دے چھوڑیاں نے. ترمذی دے اندر ایک حدیث ہے 3706 نمبر حدیث ترمذی دے اندر ہے. ایک اہل مصر دا ایک شخص بیت اللہ داج کرنے واسطے آیا. انہیں کچھ لوگاں نوں بیٹھے ہوئے پوچھا اے کون لوگ نے؟ فرمایا قبیلہ قریش دے لوگ نے. تو انہوں نے کہا انہاں دے وچوں حضرت ابن عمر رضی اللہ کون نے؟ انہاں دے پاس انہاں دے کول گیا تے انہاں کو سوال کہن لگا. انہوں نے سوال کیتا کہ ایک چیز میں تنوں پوچھ لواں، ایک چیز دا سوال کرنا چاہنا. فرمایا اس گھر دی حرمت دا واسطہ دے کے پوچھدا واں کی تانوں معلوم ہے کہ عثمان احد دے دن بچ گیا سی کہ عثمان احد والے دن غیر حاضر سی؟ انہاں دا جدوں سوال سنیا ہے تے حضرت ابن عمر فرماندے نے ہاں مینوں معلوم ہے، ہاں اسی طرح ہے. اس تو بعد دوسرا سوال کیتا کہ تانوں معلوم ہے کہ بیت رضوان دے وقت حضرت عثمان موجود نہیں سی؟ فرمایا ہاں. پھر پوچھیا بدر دے وچ بھی موجود نہیں سی؟ پھر فرمایا ہاں بدر والے دن بھی موجود نہیں سی. انہیں مصری نے ہزارہ تعجب کیتا. ادھے ابن عمر نے جڑے جواب دیتے سونے دے پانی نہ لکھن والے نے کہندے آ تینوں میں تیرے سوالاں دا جواب دیواں. احد والے دن اگر عثمان پج گیا
تے قرآن کولوں پوچھ لے، اللہ گواہ ہے اللہ نے عثمان معاف کر دیتا ہے۔ رہی بدر والے دن دی گل تے آپ صلی اللہ علیہ وسلم دی بیٹی صاحبزادی حضرت عثمان دے نکاح دے اندر سی، آپ نے فرمایا سی کہ تسی برابر ثواب مال غنیمت میں سے حصہ ملے گا جو بدر میں حاضر ہوں گے، اور رہی ان کی بیعتیں تمہیں اس آدمی کے برابر ثواب ہے، اس آدمی کے برابر ثواب ہے، اس کے برابر مال غنیمت میں حصہ ملے گا اور بعد بدر میں حاضر ہوگا، اور رہی ان کی بیعت رضوان سے غیر حاضری تو عید متعلق میرے نبی نے فرمایا کہ مکہ واسطے جان واسطے حضرت عثمان رضی اللہ عنہ تو زیادہ باعزت شخص پورے مکہ دے اندر نہیں سی، اس تو حضرت عثمان نو بھیجیا۔ حضرت عثمان دی شان دی گل کرتا، حضرت عثمان دے مقام دی گل کراں تے اے حضرت عثمانوں نے جنہ دے متعلق فرمایا میرے اللہ نے سب تو نیچے نبی دا ہاتھ وچ صحابہ دے ہاتھ آ گئے، وچ اہل بیت والیاں دے بیت رضوان والے صحابہ دے ہاتھ آ گئے، اوپر اللہ تعالیٰ نے فرمایا عثمان دی طرفوں میں ہاتھ رکھدا۔ عثمان ہوئے جد متعلق نبی المکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عثمان اگر تیرے لیے میں کو 100 بیٹیاں بھی ہوندیاں تے ایک ایک کر کے تیرے نکاح دے اندر دے دینا۔ ایک بیٹی وفات پا گئی، میرے نبی نے دوسری بیٹی بھی حضرت عثمان دے دیتی۔ جی ہاں عثمان کون؟ عثمان ہو جے دے متعلق نبی المکرم جناب محمد رسول اللہ علیہ وسلم نے ایک وری نہیں بڑی مرتبہ، کچھ علماء نے 18 تے کچھ علماء نے 22 مرتبہ بھی دسیا کہ زندگی دے اندر حضرت عثمان نبی المکرم جناب محمد رسول اللہ علیہ وسلم نے خود جنت دی بشارت دیتی ہے۔ حضرت عثمانوں کے شہادت دے وقت خواب آیا، نبی نے فرمایا بڑے دنوں دا بھوکا ہے عثمان، بڑے دنوں دا بھوکا ہے، آ جا میرے کول آ جا کٹھے افطار کر دیاں۔ کون؟ عثمان ہو جڑے قبرستان دے لاگوں گزر دے تے کہندے اتنا روندے اتنا گڑگڑاندے تے لوگ پوچھ دے قبر دا بڑا غم کر دیو، حشر تے قیامت دے تذکرے بھی ہوندے نے مگر تسی اتنا نہیں روندے جتنا قبر نو ویکھ کے روندے نے۔ حضرت عثمان فرماندے نے اے قبر پہلی سٹیج ہے، جڑا پہلی سٹیج تو پار ہو گیا ساریاں تو ہو جائے گا۔ کون؟ عثمان جڑے فرمایا کردے سن کاش میں قبرستان دے اندر میں کتے ایک گاس ہوں، ایک پودا ہوں، کٹ دتا جانا، کل قیامت والے دن میں کو حساب نہ لیا جاندہ۔ کون؟ عثمان جنہاں نے جن متعلق آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی تینوں ایک کرتا پہنایا جائے گا، لوگاں دی مرضی دے مطابق انہوں نہ اتارنا۔ حضرت عثمان دی بڑی فضیلت بڑی شان ہے۔ کون؟ عثمان جنہیں مالک جنہیں جہاد واسطے اللہ دے نبی نو انی دولت دیتی کہ نبی مکرم صلی اللہ علیہ وسلم کھڑے مسجد دے اندر سوال کر لینے لوگاں دے کولوں جہاد دے چندے دا اعلان کر رہے نے۔ حضرت عثمان نے بے پناہ دولت دے چھڑیے۔ کون؟ عثمان کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عثمان دیاں دتیاں ہویاں شرفیاں ہاتھ دے اندر پکڑیاں نے، ہاتھ دے اندر پکڑیاں ہویاں شرفیاں نو ہاتھاں دے نال اس طرح اچھال رہے نے، ہاتھاں دے نال ہلا رہے نے تے فرما رہے نے عثمان تو اج دے بعد کوئی عمل بھی نہ کرے تاں وی جنتی ہے۔ کون؟ عثمان جے دے متعلق نبی کریم صلی اللہ علیہ وسلم روایت آندی آپ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر موجود نے، حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ بھی گھر دے اندر موجود نے، حضرت ابو بکر آئے، حضرت عمر آئے، آپ صلی اللہ علیہ وسلم اسی طرح لیٹے رہے، مگر حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ گھر دے اندر آئے نے، آپ صلی اللہ علیہ وسلم دی پنڈلی تو کپڑا ہٹیا آیا سی، ابو بکر آئے عثمان آئے اسی طرح لیٹے رہے، ابو بکر آئے عمر آئے اسی طرح لیٹے رہے،
مگر حضرت عثمان جدوں تشریف لے میرے نبی میرے آپ صلی اللہ علیہ وسلم نے اپنی پنڈلی تے کپڑا کر لیا اور درست ہو کے ٹھیک ہو کے بیٹھ گئے نے. حضرت عائشہ سوال کر دیا نے اللہ دے نبی ابو بکر آئے تسی اسی طرح لیٹے رہے, حضرت عمر آئے تسی اسی طرح لیٹے رہے, مگر حضرت عثمان بن عفان رضی اللہ جدو تشریف لے آئے تسی ٹھیک ہو کر کے کیوں بیٹھ گئے؟ نبی فرماتے نے اللہ اکبر اللہ, دل دی تڑپ دے نال جملے نو سماعت فرمانا. میرے نبی نے فرمایا میں اس بندے دے کولوں کیوں نہ حیا کراں, میں اس بندے دے کولوں کیوں نہ شرم کراں جے دے کولوں میرا اللہ بھی شرم کردا ہے. حضرت عثمان رضی اللہ تعالیٰ دی بڑی شان بڑا مقام ہے. حضرت عثمان دے متعلق بڑیاں احادیث نے, بہت زیادہ حدیث نے. حضرت عثمان کون عثمان؟ او عثمان جڑے بڑی نرم طبیعت دے سن. حضرت حسین رضی اللہ, بولو سارے او نالی لوگوں نے انہوں دے بارے لکھا کہ 7 دن پانی بند رہا, اور میرے پیارے حسین دا 10 دن پانی بند رہا, مگر میں قربان جاواں 40 دن دا محاصرہ تے کئیاں نے 50 دن دا محاصرہ بھی دسیا ہے. 40 دن دا محاصرہ ہے, پانی بھی بند کر دیتا ہے, پانی بند کرن دے نال کھانا بھی بند کر دیتا ہے, وہی پانی بند کر دیتا ہے. اللہ اکبر اللہ, جڑے خود بیرے روما خرید کے دیتے نے. حضرت عثمان دا سارا کچھ باغیاں نے بند کر چھوڑیا ہے. حضرت علی نو پیغام بھجوایا حضرت عثمان نے. حضرت عثمان فرماندے نے میں پانی دا سوال کیتا, مینوں پانی دی ضرورت ہے, پانی بھیجو. حضرت علی نے حکم جاری کر دیتا جاؤ حسن حسین جا کے اپنے تانوں اپنے خالوں نو جا کے پانی دے کر کے آؤ. پانی جدوں نہ پہنچ سکیا حضرت علی پانی لے کے آئے تے باغیاں نے مشکیزے دے اندر مار کے خندق تے مشکیزے دا پانی گرا کے ضائع کر دیتا ہے. مگر میں قربان جاواں علی نو منن والا تے عثمان نو نہ منن والا جو سن لوے. حضرت علی نے اپنے سر دی پگڑی اتاری تے اتار کے دیوار تو پھلانگ کے حضرت عثمان دے گھر سٹ دیتی ہے. حضرت عثمان دے گھر اپنی پگڑی اچھال کے سٹی نہ جدوں کیوں سٹی ہے لوگوں حضرت علی دسنا چاہتے نے. عثمان نے سوال کیتا پانی دا تے حضرت علی پانی لے کر کے آیا, مگر پہنچ نہیں سکیا. او لوگوں او زمانے والوں تے جان دے نے, مگر عثمان بھی جان لوے علی بے وفا نہیں ہے, ساری دنیا جان لوے. حضرت عثمان اس بات دا علم ہو جاوے کہ علی پانی لے کر کے آیا, علی پانی مشکیزے دے اندر بھر کے لے کر کے آیا ہے. علی بے وفا نہیں ہے. اے محبتاں نے ندیاں پس دے اندر, اے مقام تے اے شانہ تے اے اللہ تعالیٰ نے انہاں نوں مرتبے دتے نے. عثمان دے متعلق بکواس کرنے والے لوگ بڑے لوگ ہون گے, مگر اللہ اکبر اللہ چند دی طرف کر کے تھکیا جاوے تے تک منہ اپنے تے گر جاندا ہے. عظمتاں تے رفتاں والے لوگاں دیاں شاناں دے اندر کمیاں نہیں آیا کردیاں. اسی طرح ترمذی دے اندر ایک حدیث ہے, نبی المکرم جناب محمد رسول اللہ علیہ وسلم نے فتنہ دا ذکر کرتے فرمایا کہ ایک فتنے دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتا جائے گا. جدو باغیاں نے حضرت عثمان دے گھر دا محاصرہ کر لیا, محاصرہ 40 دن تک محاصرہ لگا رہا. محاصرے دے اندر حضرت عثمان اندر نے, حضرت عثمان اپنے گھر دے اندر قید نے. پھر ایک دن حضرت عثمان رضی اللہ باہر نکلے, اپنی چھت تے نکلے تے ایک خطبہ حضرت عثمان رضی اللہ عنہ دی زندگی دا آخری خطبہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے فرمایا تسی میرے اتے پانی بند کر چھڈیا ہے, تسی میرے اتے جڑا پانی بند کیتا ہے, کیا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے لوگاں نوں آکھیا سی نا کہ بحر روما دا کنواں کون خرید کر کے مسلماناں نوں دے گا؟
فرمایا کہ میں بیر کنواں آزاد کر کے مسلمان علی نہیں لے کے دیتا؟ جواب فرمایا جی جی ہاں وہی عثمان، جی جی ہاں وہی عثمان۔ پھر حضرت عثمان نے سوال کیتا جس مسجد دے اندر مینوں 2 رکعت نماز نہیں پڑھن دیندے، کیا یہ مسجد دی بہت زیادہ جگہ میں خرید کر کے نہیں دیتی؟ فرمایا جی جی ہاں وہی عثمان ہے، وہی عثمان علم نے۔ پھر فرماندے نے کیا میں احد دے پہاڑ تے موجود نہیں سا؟ کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے نہیں فرمایا سا کہ اج پہاڑ دے اتے ایک صدیق تے 2 شہید موجود نے؟ جی جی ہاں فرمایا وہی عثمان ہے، وہی عثمان۔ آپ صلی اللہ علیہ وسلم نے کیا میرے متعلق نہیں فرمایا کہ آپ صلی اللہ علیہ وسلم نے مینوں جنت دیاں خوشخبریاں نہیں دتیاں؟ کہ آپ صلی اللہ علیہ وسلم نے زندگی دے اندر مینوں شہادت دی خوشخبری نہیں دیتی؟ حضرت دی خلافت دے اندر بہت زیادہ فتح ہوئیاں، جے فتح تبرستان ہوئی تے حضرت عثمان رضی اللہ عنہ دی خلافت دے اندر، جے تسخیر خراسان دی فتح ہوئی تے حضرت عثمان رضی اللہ عنہ دے خلافت دے اندر، جے فتح تخارستان ہوئی تے حضرت عثمان دے دور دے اندر، جے فتح قبرص ہوئی تے حضرت عثمان دے دور دے اندر، جے مصر تے رومی حملہ آیا تے حضرت عثمان دے دور دے اندر، فتح طرابلس ہوئی تے حضرت عثمان دے دور دے اندر، اندلس تے حملہ ہویا تے حضرت عثمان دے دور دے اندر، بحری جنگ ہوئی تے حضرت عثمان دے دور دے اندر۔ حضرت عثمان بڑے پاک باز، نیک دل، حلیم، طبیب اور منکسر مزاج بزرگ سن۔ حضرت عثمان بڑی شان والے، بڑے مرتبے والے، اپنی سخاوت تے باعث بڑے ہر دل عزیز تے ہر مقبول و خاص بیر روما لے کے مسلمانانو دتا، مسجد دی جگہ لے کر کے مسلمانانو دتی۔ کیڑی سخاوت دے اتے گل کراں، غزوہ تبوک دے موقع دے اتے نقد مال میرے نبی تے نچھاور، اونٹ تے کوڑے میرے نبی تے نچھاور، مسجداں دیاں جگہ میرے نبی تے نچھاور، شرم و حیا دے پیکر، شان و شوکت نال زندگی بسر کرنے والے بڑے بڑے دولت مندہ دی طرح حضرت عثمان غنی بھی البانی و خوشحالی، آرام اور آسائش، تنعموں کی زندگی گزارنے والے۔ آپ نہایت عمدہ قسم کے کھانے کھاتے اور نفیس لباس زیب تن کرتے، مگر اللہ اکبر، اللہ جو باغیاں نے پیرالا چھوڑے آئے، اس کے بعد باغیاں نے گھر دے اندر حملہ کر دیتا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ قرآن دی تلاوت کر رہے ہیں کہ کسی نے بڑی زبردست بڑی کمال دی گال آکھیے، کسی نے آکھیا کہ قطرے اسلام دے اندر 2 گرے نے بڑے معظم تے بڑے پاک باز تے بڑی رفت و شوق و عظمت والے، بڑے کمال والے، بڑی اعلیٰ تے بڑی عزت عظمت والے 2 قطرے۔ کوئی 2 قطرے، ایک او قطرہ آنسو دا جڑا حضرت ابو بکر دا غار دے اندر جڑا حضرت ابو بکر دا آنسو دا قطرہ نبی تے گریا، جدو ڈنگ ماریا نا سپ نے تے تکلیف دے نال اکھ چوں آنسو نکلیا تے میرے نبی دے چہرے تے میرا نبی دا چہرہ وضحا، قرآن تے گریا نا، قرآن تے میرے نبی دا چہرہ قرآن تے گریا نا، ایک قطرہ آنسو دا تے دوسرا قطرہ حضرت عثمان دا، او بھی قرآن تے گریا خون دا، ایک آنسو دا قطرہ گریا، ایک خون دا قطرہ گریا، ایک ابو بکر دا آنسو دا قطرہ، ایک حضرت عثمان دا خون دا قطرہ، دوویں قرآن تے۔ اللہ اکبر اللہ۔ جدو اندر آئے نا تے ایک باغی دے ہاتھ چلوئے دا راڑ زور کر کے حضرت عثمان دے سر چ ماریا تے خون و خون، اتنا خون دا فوارہ نکلیا تے خون بہنا شروع ہو گیا۔ ایک دوسرا آیا حضرت عثمان دی لاش دا مسئلہ کرنے واسطے، اللہ اکبر اللہ۔ آپ دیاں بیوی، آپ دی بیوی حضرت نائلہ آپ دے نال سن، انہوں نے اس طرح کر کے وار کیتا تلوار دا تے حضرت نائلہ نے اس طرح انگلیاں اگے کیتیاں تے انگلیاں کٹ گیاں، میں قربان جاواں۔ اس ظالم لوگاں نے حضرت عثمان رضی اللہ نو شہید کر دیتا۔ اج 18 ذوالحجہ حضرت عثمان دی شہادت
شہادت دا دن ہے. انہاں باغیاں نے حضرت عثمان نے فرمایا سی مینوں شہید کر دو گے، میرے بعد کدی ایک مسلے تے نماز نہیں ادا کر سکو گے. اج نفرتاں ہیں، اج قدورتاں ہیں، اج آپس دے اندر محبتاں نہیں ہیں، اج ہر گلی دے اندر 1.5 فٹ دی مسجد ہے. او حضرت عثمان دی گل سچی، اللہ اکبر اللہ. او تو بعد کدی بھی اج تک مسلمان ایک مسلے تے نماز نہیں ادا کر سکے. فرقے بن گئے، گروہ بن گئے، جماعتاں بن گئی، آپس اختلاف پہ گئے. حضرت عثمان نو شہید کرنے دے بعد بھی نہ باغیاں نے ساہ نہیں لیا. اے تو بعد کی نہیں جنگ جمل ہوئی، او تو بعد جنگ صفین. انہاں نے کنیاں اسلام دے اندر خرابیاں کر دے گئے. حضرت عثمان نو شہید کر دیتا ہے، حضرت عثمان نو شہید کر دیتا ہے. باغیاں نے بڑا ہی ظلم کمایا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نہایت شریف تے شرم والے او ہاتھ کٹ دیتا ہے. او ہاتھ او دے وار کیتا ہے جڑے ہتھاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دے بیعت کیتی. آپ صلی اللہ علیہ وسلم حضرت عثمان نہ بڑی محبت سی. مولا تیری رحمت سے نکلا